مولا علی چیخا مار کے رونے لگے بے میرا جنازہ بیک تو کوئی آکھے نہ ہو محمدی بیٹی دا جنازہ پہ جاندہ آئے تیسری وسیعت ویدایا آیا فرما دیا مولا علی ٹر چلیاں کنہ دیا ماما بچپن سے ٹر جاندیاں اولادا نکرہ جبے کے روندیاں او دیاں دیوارہ نہ لگ کے روندیاں علی ٹر چلیاں میرا حسن روینا میرا حسین روینا آما والے ماما دے کلے اس ہے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شک میں چائی تے آپ فرما دیا میں نو اپنے وجود جو 9 مہینے مشک تے امبر دیا خوشبوان دیا رہی ہیں تائیوں جدو سیدہ زہرہ پاک دنیا تے تشریف لکے آئیں نا تو میرے آقا علیہ السلام نے بیٹی نو گودی چ بٹھا کے نا تے بیٹی دیاں ظلفاں نو سنگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومد نے تسی سنگ دیو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دے پھلا دی کلینو آخ دینے فرمایا میں فاطمہ نو سنگنا میں محمد نو جنت دی خوشبو آن دی ہے میں نو جنت دی خوشبو آن دی ہے کیوں نہ آوے شاہ جی بابا آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے تے کو توفہ دیو میرے آقا نے فرمایا بابا وہ شیشی لکے آتے ایک کھجور دی ٹہنی لکے آ بابا شیشی تے ٹہنی لکے آیا نبی پاک نے اسے ٹہنی دنال اپنے بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بان گیا تو نو اترنا لگاویں محمد دا پسینہ لگا دے حدیث پاکی جاندہ بابے دی بیٹی دلہن بن گیا نے نبی کریم دا پسینہ لگایا خدا دماد دولا بن گیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جی انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے ہیں اے بیت المطیبین اے خوشبو ماں والیاں دا گھر ہے علماء فرما دے ہیں او دلہاں دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی ہو دے وچوں بھی محمد دی خوشبو ہوندی شاہ جی قبلہ گالے تھے مکی نہیں حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد آپ فرماتے ہیں جب میں وڈیرہ ہو گیا نبی پاک تو 900 سال بعد میں مدینہ طیبہ گیا تو اس دلہن دی نسل جو میں بچے بیکھے انہاں جو عجبی محمد دی خوشبو آندی سی کانا والی والے جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑے محمد دا ہوئے جنہوں میرا نبی فرمائے الفاطمہ تو بضعتم منی اور جنہوں میرے نبی فرمان فاطمہ ٹکڑا ہی میرا ہے اہل علم حضرات شریف فرمانے زمین دا ٹکڑا جیدے تے اس ویلے میرے نبی دا وجود اطہر ہے یعنی قبر مبارک دیو جگہ جڑی اس ویلے نبی پاک دے وجود نے مس ہو رہی اس زمین دا ٹکڑا مفکرین محدثین اور علماء مؤرخین دی یہ متفقہ فیصلہ کہ اس زمین دا ٹکڑا جنت نالو بھی افضل ہے تو خدا دے عرش نالو بھی افضل ہے اور یار جڑا زمین دا ٹکڑا محمد دے نال لگ جائے او تے عرش تے جنت نالو بھی افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا میں ٹکڑے محمد دی گل کر رہا ہوں جنہوں میرا نبی فرمائے فاطمہ ٹکڑا ہی محمد آئے فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے او دے جو کیوں نہ میرے نبی دی خوشبو آوے یہ نہیں خوشبو اعلیٰ حضرت فاضل بریلوی فرما دینے آپ فرما دینے ان کی مہک نہ دل کے گنچے کھلا دیے ہیں ان کی مہک نہ دل کے گنچے کھلا دیے ہیں ان کی مہک نہ دل کے گنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے کوچے بسا دیے
وفا دی آوے اے گودی چلا کے میرے نبی متھا چومیا او یار جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے رب قرآن چو سے مٹی دیاں تے قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے جدہ متھا ہی میرا نبی چومے سیدہ کائنات ماں دی گودی چو تشریف لے آیا میرے آقا نے بیٹی دا نام رکھیا فاطمہ کسے پوچھا یا رسول اللہ یہ فاطمہ کیوں نام رکھیا ہے فرمایا فاطمہ فاطمون جو نکلیا فاطمون دا معنی آزاد ہے فرمایا میری بیٹی آپ بھی دوزخ تو آزاد ہے جڑا ادھر پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے گی گرامی قدر حضرات میرے نبی نے فاطمہ نام رکھیا ایک دن نبی کریم کو لے کر کپڑا پیش کیتا گیا ریشمی سرکار دو عالم نے فرمایا دے 4 حصے کرو او دے 4 دوپٹے بنائے گئے نبی کریم نے فرمایا جاؤ یہ دوپٹے ان عورتوں نے مدینے چا دیکھے آؤ جنہ دا نام فاطمہ ہے ایتھے سبحان اللہ کہنا سی میرے تے تیرے بچے دے نام تے کسے دا نام ہوئے نا تے وہ بچہ بھی پیارا لگ دے میرے رسول نے فاطمہ نام نال کتنا پیارے فرمایا دوپٹے ان عورتوں نے دیو جنہ دا نام فاطمہ ہے پہلا دوپٹہ دیتا گیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نو دوسرا دوپٹہ دیتا گیا میرے نبی دی شہزادی حضرت فاطمہ بنت محمد نو تیسرا دوپٹہ دیتا گیا حضرت امیر حمزہ دی بیٹی فاطمہ بنت امیر حمزہ نو چوتھا دوپٹہ دیتا گیا مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل دی بی بی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو پتہ لگیا اس نام نال میرے نبی نو بڑا پیارے بڑا ہی پیارے اینا پیارے لے چلا سائیں سردار دے دربار تے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سا نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو جے باندی ہے تو روند نہ مارو تو چا بولو سبحان اللہ آجے بھائی تو ساں احمد رضا نو بھی سننا ہے انشاءاللہ تو انو مدینہ دیا سیران کروا کے لے آمن گے اسٹیج والے ہو میں نے پتا ہے کہ اسٹیج تے بندے چودھری بیٹھے ہوندے تے کہندے بھی ڈر جے لگ دا میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ دا مرید آیا تو انہیں عرض کی تھی لاجپال اے لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے میں بھی لکھنا ہے پر پہلے میں نے دسو چودھری دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرما پتر چودھری 2 ہوندے نے حضور کیڑے فرما جدو کل مربی او چودھری ہوندہ ہے جدو کل مال ڈنگر والو ہوئے بینک پیلس گھڑی شڑی نوکر چاکر ہومن پتر انہوں چودھری آکھ دینے انہیں عرض کی تھی دوسرا چودھری کیڑا ہوندہ ہے فرما پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے مصطفیٰ دا کمی بن کے مر جائے قبر جو بھی چودھر جوندی روے گی ان جنہوں لگتا میں چودھریاں اترے ہوئے چوپ جنہوں لگتا مصطفیٰ دا فقیر بن کے آیا ہوں بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ صحیح سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ کون فاطمہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ وہ جنت کی حکمران پہ سالار فاطمہ اے سالار فاطمہ وہ جنت کی حکمران تے سالار فاطمہ بہت صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی منگنائی کرے فاطمہ تو منگے سردار جو بھی منگنائی کرے فاطمہ تو منگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ مختار کل
دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ محمد اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کتنی تیریاں شانہ نے کہ شریعت دیاں بیڑیاں میرے پیرا جنائیں دیاں لوگی کعبے دا طواف کر دیں میں تیری قبر دا طواف کریا کرنا اور کتنے سجدے پیشانی پہ مچل دے پر جو شریعت مصطفیٰ دیا بیڑیاں نہ ہو دیا تے محمد عربی دی شریعت منع نہ کر دی تے لوگ کعبے دا طواف کرتے نے سیدہ میں تیرے قبر دا طواف کریا کرنا سی میں تیری تربت انور دا طواف کراں یہ او رسول اللہ دی بیٹی نوجوانوں پتہ نہیں کنہ کو پیار کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن بچے نو تر لے چھو حضرت سیدنا عمر فاروق فرما دے میں نبی کریم دی بارگاہ اقدس سے بیٹھا تے آپ ارشاد فرما دے کہ اچانک میں دیکھا رسول عربی دی بیٹی سیدہ زہرا پاک پردہ کر کے تشریف لے آئیاں یاد رکھو جو بیٹی ہوندی سی حضور اٹھ کے کھڑے ہوندے سن تے حضور جاندے سن تے بیٹی اٹھ کے کھڑی ہوندی بابا ہوندے نے تے بیٹی ہاتھ چم دی ہے تے بیٹی ہوندی ہے تے بابا متھا چم دے نا ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب ایک کیڑی بڑی بڑی گل ہے باپ بیٹے تے بیٹیاں نو چم دے تے جو حضور اٹھ کے کھڑے ہو گئے تے کیڑی بڑی گل ہے آج کوئی بڑی گل نہیں پر یاد رکھی جدو لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دے سن اس ویلے جدو حضور دی بیٹی ہوندی حضور اٹھ کے کھڑے ہو جاندے سن اس ویلے میرے آقا اٹھ کے کھڑے ہو جاندے اٹھ کے میرے نبی سینے لگا کے متھا چمیا تے حضرت عمر فاروق فرماتے نے میں ویکھ کے حیران رہ گیا میرے نبی نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماپے محمد تو قربان تے محمد دے ماپے تیرے تو قربان ہو جاؤ میری ملت دے نوجوانوں جدو بیٹی ماں دی گودی وچ آئی نا اچھا جن پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرن والے ابو محمد ہومن میرا دل کرتا ہے میں تھوڑا جا تربیت دا رنگ بھی عرض کرا تاکہ تسی بھی اپنی گھر دی خواتین تے ماما بہنہ بیٹیاں واسطے تو تربیت دا رنگ لے جاؤ صرف ذکر سن کے سبحان اللہ کر کے لنگر کھا کے تے نہیں نہ جانا کچھ لے کے بھی جانا ہے وہ لے کے کی جانا ہے نوجوانوں سیدہ زہرا پاک دا بچپن ہے تے ہمسایاں دے گھر نا ایک بیٹی دی شادی آ گئی تے عورتاں آ کے اما خدیجہ الکبریٰ نو کیا لگیاں صبح ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جے شادی دا کارڈ آوے نا شابان صاحب تسی سارے خانہ بالی والے ویکھیا ہوئے گا کہ بچیاں نو چاہ بہتے ہوندے نے تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے شادی دا پیغام آیا تے شادی دے دن سیدہ زہرا پاک بچپن تے ماں دی گودی چ بیٹھ گئیاں عرض کیتی امی اسا شادی تے نہیں جانا اما خدیجہ فرما بیٹی اسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اے دے پیچھے ایک کہانی ہے او کہانی اے وے کہ او خدیجہ ہے جنوں کدے ملکۃ العرب کیا جاندا سی عرب دی ملکہ دولت اتنی کہ سارے عرب دے امیران دی دولت ایک پاس ہے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پاس ہے پر جس دن ہوئی نا نبی نہ شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے نا تے میرے نبی دے قدمہ چ رکھ دیتی سیرت نگار لکھ دینے نبی تے اما خدیجہ دے درمیان سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ آپ فرما دیا میں نے حضور نظر ہی نہیں آ رہے ہن میں ایتھے کہ چھوٹی جی گل کراں آج دی عورت ساری زندگی شاجی اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے پتہ کی کہندی ہے جدوں آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے نا کہندی جدوں دی تیرے گھر آئیاں ویکھے آئی کچھ نہیں پکھی مر گئی تے پیکیاں تو آجے نا 2000 عید مجال کسے دی ہاتھ لگا جائے 2 سال بعد بھی بیبیاں نو دسنا ابا جی بہشتی نے پچھلے سال 2000 عید بھیجی سی ابا جی 2000 عید بھیجن تے پورے محلے نو پتا ہوندہ ہے تے خاموں دی کمائی ساری زندگی کھا کے بھی نام نہیں کر دی پر اس عورت واسطے اس عورت دا کردار ویکھ جنہیں اپنے باپ دادے پر دادے دیاں خرباں روپیاں دیاں کمائیاں تے سونے دا اتنا اونچا ڈھیر تے شادی دی پہلی رات ہی محمد دے قدمہ چ رکھ دیتا
واہ زہرہ دی امی تیری عظمت صدقے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کو یار سب کو یار حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا تے آئے ان مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری واہ کملی والے تیری امیریاں تو صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونا دیتا ساری دولت مکے دے قریباں جا بند دیتی نوجوانوں آج گھر جو فقیری آ گئی بیٹی ماں دی گودی جا بیٹھ کے کہنے لگی اما سا شادی تے نہیں جانا فرمایا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی میں مکے دی ملکہ رہی ہوں آج جے اسینا شریکہ دی شادی تے چلے گئے انہاں دیاں بیبیاں میں نہ مارنا خدیجہ دی بیٹی آئی ہے انہیں جنگہ سوٹ بھی نہیں پہنے ہوں انہیں زیور بھی نہیں پہنے ہوں بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے چپاواں پا کے جملہ بولے آئے نا دی ہر بیٹی دے متھے دا جھومر بن گیا عرض کر دیا نہیں امی جانا شادی تے چلنے اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہندہ حیاء یودا زیور ہوندہ ہے تسی سبحان اللہ کو میں جملہ پھر بولا ابو تے فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء یودا زیور ہوندہ ہے کیا تربیت کی تھی ماں تے باپ نے بیٹی نے آکھیا امی اساں زیور کی کرنا ہے آج جو بیٹی جڑی اسلام آباد جا کے کہندی ہے میرا جسم میری مرضی اس بیٹی واسطے رسول اللہ دی بیٹی دا کردار دی عظمت دیکھ سیدہ فرما دیا نے کہ امی ابو تے فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء یودا زیور ہوندہ ہے یہ کوئی ناراض نہ ہوئے خانہ والی دا نوجوان تے میں کہہ دے ماں کہ بیٹی دا زیور حیاء ہوندہ ہے تے پتر دا زیور بھی حیاء ہی ہوندہ ہے اسلام نے صرف بیٹی نو نہیں آکھیا کہ تو چہرے تے پردہ رکھ اسلام نے پتر نو بھی آکھیا تو بھی نگاہ نیویاں رکھ جب بیٹی چہرے تے پردہ کر لوے جب بیٹی چہرے تے پردہ کر لوے تے پتر نگاہ نیویاں کر لوے تے معاشرہ ٹھیک ہوندہ کہ نہیں ہوندہ توجہ ہے میرے آقا علیہ السلام عمرہ کر کے نا تے مدینہ طیبہ وال ٹرے نا مکے تو ایک چھوٹی جی بچی آکے دوڑ کے میرے نبی نے جفا مار لیا تے بچی رو کے کہنے لگی یا رسول اللہ میرا مکے کوئی نہیں میں نال لے جو جملہ سن کے تڑپ جاؤ گے میرے نبی غور نال دیکھا تے بچی کو بیگانی نہیں بچی میرے نبی دے چاچا جان حضرت سید الشہداء میرے نبی دے محبوب انسان حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دی بیٹی فاطمہ ہے امامہ بنت ابو بکر امامہ بنت امیر حمزہ میرے نبی نے بچی نو پیار کر کے تے حضور نے صحابہ وال چہرہ انور کر کے فرمایا بچی نو کون پالے گا کون پالے گا اس بچی حضرت مولا علی المرتضی شیر خدا اٹھ کے کھڑے ہو گئے عرض کی یا رسول اللہ بچی بنو دے دو میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال پالو گے عرض کی یا رسول اللہ جو تہاڈے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے میں پالاں گا حضرت عقیل اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کی یا رسول اللہ بچی بنو دے دو فرمایا کیڑے رشتے نہ پالو گے عرض کی بچی نہ میرے دو رشتے ایک تے میرے چاچا دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے خالہ ماں تو بعد سب تو زیادہ مقام رکھ دی اے بچی میں نو دے دو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے آزاد کردہ غلام حضرت زید بن حارثہ اٹھ کے کھڑے ہو گئے عرض کی یا رسول اللہ بچی میں نو دے دو نو میں پالاں گا میرے نبی نے فرمایا کیڑے رشتے نال عرض کی جدو سمواخات دا نظام بنایا ایک صحابی نو دوسرے دا بھائی بنایا امیر حمزہ نو میرا بھائی بنایا سی اے میری بتیجی لگ دی ہے میں نو دے دیو میرے نبی نے فرمایا بچی نو عقیل نو دے دیو کیونکہ خالہ ماں نالو بعد سب تو بہتر پالے گی او یار کیسا منظر ہوے گا جدو میرے نبی نہیں نہ آئے تے بچی پیدا ہو دی ہے تے کوئی کہندا بچی میں نو دے دو نو میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں ہن کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا دیاں دے بھرم رکھ لے میرے نبی نے وہ میرے نبی نے بھرم رکھ لے بیٹیاں دے گرامی قدر حضرات حضور آئے
تے ماں دے قدمہ تھلے جنت آئی، حضور آئے تے باپ جنت دا دروازہ بنیا، حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی، حضور آئے تے بہنہ تے بیٹیاں جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں۔ اے میرے آقا دا فیضان ہے نا سارا۔ میں سوال تے پڑھیا کرنا وہاں جس ویلے آئے آئے جس ویلے آئے لے آئے تشریف لے آیا کل عالم دا والی پیانو بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی۔ نوجوانوں، سید عالم صلی اللہ علیہ وسلم نے اس بیٹی دی فرنج تربیت کی تھی، وہ پردے دی وارثہ۔ ایک دن جبریل کھڑے تھے، میرے نبی فرمایا اندر آ جا۔ جبریل اولے ہو کے عرض کی تھی کملی والے کیویں آواں بیڑے چ تیری بیٹی زہرا بیٹھی ہے۔ فرمایا تو تے فرشتہ تو تے آ جا۔ تے جبریل اولے ہو کے عرض کی تھی لاجپالا فرشتہ ہونا اپنی جگہ، زہرا دا حیا اپنی جگہ۔ جدے کل جنت دے فرشتے بھی حیا کرن۔ میری ملت دے نوجوانوں، جدے پیر دی تلی کدے زمین نہ ویکھی ہوئے تے جدے سر دا وال کدے آسمان نہ ویکھیا ہوئے، اج بیٹیاں پردے اتار دیتے، دوپٹے اتار دیتے۔ میری ملت دے نوجوانوں، اج دی بچی انج دا لباس پہن دی ہے کہ باپ اپنی بیٹی تے بھائی اپنی بہن وال ویکھ نہیں سکدا۔ میرے ملت دے نوجوانوں، اس بیٹی دا پردہ ویکھو۔ یاد جے جدو حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی تے او دے سر تے دوپٹہ نہیں، میرے آقا نے جلدی جلدی اپنی کملی مبارک دے سر تے دیتی تے کسی آکھیا سونیا کافر دی دھی ہے۔ میرے نبی رو پہ تے فرمایا پاویں کافر دی ہے تے دھی نا۔ فرما دے سر تے دوپٹہ دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا محمد جے اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے مغیراں دیاں تیاں دے بھی نہیں ویکھ سکدا۔ میں نے جو پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ نوجوانوں دا باپ بھی سجدہ گزارے، او بھی سجدے جدے کر دیئے، ساری رات گزر جاندی ہیں، سیدہ زہرا پاک دا سجدہ ختم نہیں ہوتا۔ مدینہ دیاں عورتاں آ کے عرضاں کر دیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے جتی میں گزار لیندیاں، فرما دیاں رات لمبی کدوں ہیں، اجے تے اکو بڑی سبحان ربی العالی پڑھیا رات مک گئی۔ فرما دیاں میرا جی کر دائے کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے، میں وہ ساری رات کو سجدے میں چی گزار جاؤں۔ رات ایڈی لمبی ہوئے میں رج کے رب دی عبادت کرا۔ ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دوے ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں۔ اما عائشہ صدیقہ ہن تے سوتیلی پر ہن تے ماں، اور عمر وچ بھی حضرت سیدہ زہرا پاک اما عائشہ نالو تقریباً 2.5 سال وڈیاں سال، پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں۔ جلالی صاحب رشتے وڈے ہوندے نے، ہے نا شاہ جی، رشتے وڈے ہوندے نے۔ اچھا چودھری دی بیٹی ہوئے تو مان ہوندہ، میں چودھری دی بیٹیاں تے جڑی دھی محمد دی ہوئے، مان آیا ناز آیا تے فرما دیا نے اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پر کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ اما عائشہ صدیقہ فرما لگی زہرا پاک کیوں تے آپ فرما دیا ویکھو نا تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر دی بیٹی، میں محمد رسول دی بیٹی۔ ہن اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن۔ آپ فرما لگی فاطمہ تیرا میرا کہا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں مقتدی دی، تو امام الانبیاء دی، میں ابو بکر دی بیٹی، تو مصطفیٰ دی بیٹی، تیرا میرا تے مقابلہ ہی کوئی نہیں۔ پر اے نے دنیا دیاں گلاں گل تے قیامت دے دن پتہ لگنی ہے نا جدو جنت چ تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے۔ اما عائشہ دا جواب سن کے نا سیدہ زہرا پاک پریشان جیاں ہو گیا۔ نوجوان اما عائشہ نے ویکھیا زہرا پریشان ہے، اپنی جگہ دیٹ کے آگے سیدہ زہرا دا متھا چومے آؤ،
سر نو سینے دے نال لگایا تے متھا جم کے فرمان لگیاں فاطمہ اے تے گلاں دیاں گلاں نے کتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے چ دعاواں کرنیاں یا اللہ مینوں آشنا بنا دا فاطمہ دے سر دا والی بنا دے سر دا قبال بنا دیندا او جتھے اما شاہ کہن یا اللہ میں نے فاطمہ دے سر دا والی بنا دے کیوں نہ آکھن ایک دن اما شاہ صدیقہ نے عرض کر دیا نے یا رسول اللہ رب نے تہاڈے ورگا تے دوسرا بنایا کوئی نہیں پر حیرت دی جائے اے وے جدو فاطمہ ٹردی ہے تے این تہاڈے ورگی انج لگدا جویں ٹور محمد دی جدو کھاندی ہے تے انج لگدا ادا محمد دی جدو بولدی ہے تے انج لگدا آواز محمد دی تے یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تہاڈے ورگی میرے نبی فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرمایا ٹکڑا ہی میرا ہے میں کیڑا رنگ دے ماں مثل پیغمبر ہما اتوار مثل پیغمبر ہما اتوار گفتار کردار رفتار مثل پیغمبر ہما اتوار او دی ہر ادائی نبی ورگی یہ آسمان دی اکھ نے محمد دے ورگا سخی نہیں نہ ویکھیا اس آسمان دی اکھ نے مصطفیٰ دی بیٹی زہرہ نالو ود کے بھی سخی کائنات کوئی نہیں ویکھیا یاد رکھیو خانہ والی دے نوجوانوں سخاوت انہوں نہیں کہندے کہ بندہ اپنے پیٹ چ لذیذ کھانے ڈال لوے جسم تے قیمتی پوشاک پہن لوے انہوں سخاوت نہیں کہندے بلکہ سخاوت انہوں کہندے نے کہ اپنے گھر تین دن دا فاقہ ہوئے تو بوئے تو مگتا بھی خالی نہ جاوے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی ہاتھ تے چکنا ہی نہیں مت کہ دلے کوئی شہید نہ ہو جائے کئی بیلی گھروں صلاح کر کے انہوں نے مولوی ٹیلے لالے میں نہیں آج بولنا تیاں سالاں چ میں انہوں نے بلا بھی نہیں سکیا جڑے بغیر صلاح دے آئے ہو بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کرا کے چاہ کے بولو سبحان اللہ یا اللہ حسنین دی امی دا صدقہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کدے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے اور یار فرشتے جھک جو کہ آکھن آ خانہ والی ہے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے نے میرے آقا صحابہ چ بیٹھے تھے اچانک دروازہ کھڑکیا تے آواز یا رسول اللہ سونیا بھوک لگی تے کچھ کھاون نو دیو ہن میرے نبی دے دروازے تو منگتا خالی تے جا سکدا نہیں ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے میرے آقا علیہ السلام نے صحابہ بلوے کیا کوئی صحابی انہوں کچھ کھلا دے وے سارے دے گھر بڑی بھوک غربت اسرت دن سارے نے اپنی نگاہ جھکا لیاں میرے آقا سمجھ گئے کہ کسی دے گھر کھامن لی کچھ بھی نہیں نبی کریم علیہ السلام نے فرمایا علی جی یا رسول اللہ فرمایا اس منگتے نو گھر لے جاؤ تے میری بیٹی نو آکھیا جی حضور فرما دینے نو کچھ کھلا دیو مولا علی منگتے نو گھر لے کے جا کے سیدہ زہرا پاک نو فرمایا حضور نے بھیجے آئے تے منگتا آئے تے کچھ کھامن لی ہے عرض کی تھی یا رسول اللہ یا علی آج 3 دن گزر گئے گھر وچ کھامن لی کچھ بھی نہیں آپ بھی فاقہ بچیاں دا بھی فاقہ ہے تے ان حضور نے بھیجا تے خالی تے نہیں نہ جان دینا ان میری ملت دے نوجوانوں خانہ والی والے سیدہ زہرا پاک نے صندوق کھولیا صندوق وچ ایک نویں چادر نکالی اے او چادر ہے جڑی ایک کی چادر بابا نے جہیز وچ بیٹی نو دتی سی وہ جہیز دی چادر ہے تے میرے نبی دی بیٹی نے جے سر تے لے کے بھی نہیں ویکھی تو انہوں پتہ ہے کسے بیٹی نو پوچھیا جائے کہ باپ بیٹی نو جہیز وچ سامان دے تو بیٹی نو کتنا پیارا ہوندا ہے ساری زندگی سنبھال کے رکھ دی رسول کریم نے ایک کی چادر بیٹی نو دتی اجے سیدہ نے لے کے بھی نہیں ویکھی وہی چادر مولا علی نے پیش کر کے فرما دی ہیں شمول یہودی دی دکان تے لے جاؤ تے انہوں آخر چادر لے لے تو تھوڑے جوں دے دے میں روٹی پکا کے منگتے نو دے دے وہاں نوجوان مولا علی جڑے والے چادر لے کے شمول دی دکان تے گئے آپ نے فرمایا چادر لکھ لے جاؤں دے دے وہ کہن لگا علی ایڈا بھی کیڑا ویلا آ گیا ہے انہیں چادرہ بیچ کے جاؤں خریدنے آ گئے ہو
مولا علی نے فرمایا اپنے واسطے نہیں دروازے نبی دے منگتا آیا ہے نبی نے اپنی بیٹی تے دروازے تے بھیجی آئے اسی بھکھے رہ لینے آؤ منگتے خالی نہیں جان دیں دے شمون یہودی نالے جاؤں دیں دائے نالے چادر واپس کر دائے نالے کہندہ علی جاندہ جاندہ محمد دا کلمہ پڑھائی جاؤ فرمایا شمون وجہ کی بن گئی کہنے لگا میں آسمانی کتابہ جو پڑھے آئے آخری نبی دی نشانی ہوئے گی بھکھے رہ لانگے منگتا خالی نہیں جان دے بھکھے رہ لانگے منگتا خالی نہیں جان دے زندہ باد زندہ باد زندہ باد سارے بولو بھائی سارے منگتا بھی کہندہ ہوئے گا صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ جڑا لگتا ہے کہ میں نبی دے آسرے پہ اپنا ہاتھ کھڑا کر لوے مل کے سارے پڑھئے صدا وسدا ربے تیرا تبارا یا کئیاں بیلیاں ہاتھ نہیں کھڑے کیتے تے پڑھیا بھی نہیں اچھا او بندہ ہاتھ کھڑا کرے جدا دل کردہ میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ ایتے رکھا میں ویکھے کنے نہیں کھڑا کیتا میں او ویکھنا بندہ اچھا نیچے کر لو ہو سکتا ہے کسی نو خیال آوے آسی صاحب کیوں ہاتھ کھڑے کرا چھوڑے میں نو شاہ جی کمائی یاد آئی ہے مصر دا بازار سی نا تے رش بڑا تے مائی آکھے وے منڈے ہٹو وے بچو وے رستہ دیو وے ایک منڈے پوچھا مائی کدھر آ رہی کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے کہنے لگا ویکھدا پر تو کدھر کہنے لگی میں بھی خریدنا آئی ہاں منڈا مولانا غلام رسول عالم پوری دی زبان چ کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری انہیں آکھا اممہ میں آگے ویکھ کے آیا رش بڑا ہے تے ترکڑی لگی تے ایک پلڑ چ یوسف تے ایک پلڑ چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ ختم ہو گیا تے یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نال کون تلے تے انہیں آکھا جے تو آئی گئی ہیں تے یوسف کہا دے تو خریدیں گی کہنے لگی اعلان سن کے آئیاں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئیاں منڈے پوچھا اماں تیری ساری دولت ہے کنی کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئیاں انہیں آکھیا ماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے مل دے تے مائی رو کے کہنے لگی یوسف اٹیاں تے نہیں ملدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دی خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام بھی آوے گا تے میں کہنا ہاتھ کھڑے کر کے رل کے پڑھیے جدو حضور دے نات خانہ دی لسٹ بنی او تے جتھے حضرت حسان بن ثابت دا نام آیا اور جتھے احمد رضا صاحب دا نام آیا کدھرے ساڈا اٹیاں والیاں دا نام ہی آئی جاوے گا ہن جدا دل کردہ بس او بندہ ہاتھ کھڑا کر جدا دل کردہ میرا نام نبی پاک دے نات خانہ چ قیامت نو او بندہ ہاتھ کھڑا کر انہیں ایتھے یاد رکھے لہرا کے پڑھئے صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ صدا وسدا ربے تبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ آئیے چند کلمات میں عرض کر کے اجازت چاہواں جب میرے آقا نے دنیا تو پردہ فرماتے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی بچھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردیس جاوے میرے آقا دے وصال پاک تو بعد یہ حالت ہوگی کہ حضرت بلال حبشی مدینے دی گلیاں چڑھوں دے پھر دے
تو نکے نکے بچہ نو رو کے سینے لگا کے فرماتے نے بچے ہو کدھرے میرا ماہی ویکھیا گیا حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال حبشی رو کے فرماتے نے جی حضور نظری آئے تھے منوں بھی وکھا دیا جی حضرت صدیق اکبر دی حالت ہوگی سارا دن مدینے دے باہر کھڑے رہتے شام میں گھر آ کے روندے نے تے گھر والے پوچھ دے دن کتنے گزاریا رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہو رہے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضرت عبداللہ بن زید اس ویلے کھیتوں نوں پانی دے رہے سن جوان پتر نے جا کے ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گیا صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا محبوب بھی ٹر گیا تے نہ اکھیاں دا مکرنا بھی کیے انہاں اکھیاں دا نور واپس لے لے اس ویلے اکھاں نبینا ہو گئی میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں جنہ اکھاں نہ دل بر دسے پٹ پون او اکھاں ہی نبی نہیں ہو گئی جڑی اونٹنی غدبات میرے نبی سفر فرما دے سن اونٹنی تین دن نبی پاک دی قبر کو بیٹھ کے روندی رہی سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی حضور دا گدا یفور جدتے میرے آقا سواری فرما دے سن تین دن مدینہ دی گلیاں چ نبی پاک نو ڈھونڈ دا رہا سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی خانہ والی والے سچی دسو یہ حضور دے بعد غلامہ تے جانورن دا اے حال ہویا نبی دی بیٹی دا کی حال ہویا ہو پھر کھاؤ نبی پاک دے وصال پاک تو بعد سیدہ زہرہ پاک 6 مہینے زندہ رہی ہیں اور یاد رکھو سیدہ فاطمہ تو زہرہ دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئی ہیں آپ نے جدو وصال فرمایا اس دن آپ دی عمر تقریباً 24 سال سی اہم جوانی جو سیدہ زہرہ پاک دا انتقال ہویا تے آپ دے وصال دی کوئی وجہ نہیں ایک کی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہوتا 6 مہینے زندہ بھی ہیں تے دن بھی رونا تے رات بھی رونا ادھی رات ویلے مولا علی نال نبی پاک دی قبر تے آ کے لیٹ جاندیاں نے تے رو کے عرض کر دیا نے بابا جے تہاڈے بعد میری زندگی لمبی ہو گئی تے میں کیویں جیواں گی رو کے کہندی بابا میرے کو تہاڈے بعد نہیں جیا جانا مدینے دیاں عورتاں آ کے کہندی سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تہاڈے روواں نہ ساڈے کلے چ پھٹ جانے تے آپ فرما دیا سن لوگو جڑا غم مینوں لگ گیا نا او غم دن نو لگ جائے تے دن دی رات بن جاوے فرما دیا تہانوں نہیں پتہ مینوں کیڑا غم لگ گیا گرامی قدر حضرات لوگ آ کے نا سیدہ زہرہ پاکل تے بی بیاں مدینے دی کہندی سیدہ کدے تے آرام کریا کرو تے رو کے فرما دیا آرام کتھوں لے کے آما جنہاں نو ویکھ کے آرام ملدا سی وہ محبوب بھی ٹر گئے وہ ماہی ٹر گئے جنہاں نو ویکھ کے آرام ملدا سی نالے روندیاں نالے آخدیاں نے ٹر گئے نے دلدار دلاں دے پتنوں چکے محراں اجڑی بستی نظری آویں گنڈ دیتی جد یاراں نوجوان 6 مہینے دے بعد رمضان شریف دا مہینہ آیا مولا علی فرماندے نے میں باروں گھرے آیا دیکھا سیدہ زہرہ پاؤں اپنے بیڑے دی صفائی اجے آپ پیاں کر دیاں نے بچیاں نو غسل پیاں کرن دیاں نے کھانا بنا کے بچیاں نے آپ پیاں کھلن دیاں نے مولا علی فرمان لگے زہرہ اج میں بڑا راضی ہوں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑ کے کمرے چ لے گئی عرض کردیاں لاج پالا ذرا پتراں نو نانے دے روزے تے بھیجے آ جائے میں 2 ضروری گلاں کرنیاں نے مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ جاؤ کہ نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ حسنین کریمین روندے باہر چلے گئی سیدہ دی طبیعت ناساز ہو گئی مولا علی دے سر اقدس آپ نے گودی چ رکھے آؤ عرض کر دیا مولا علی ادھی رات ویلے روندیاں جے اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں
بابا نو جفا مارے عرض کی تھی بابا تیاں نال انج نہیں کری دو دن بھی رونیاں رات بھی رونیاں امی بھی ٹر گئیاں ویر بھی کوئی نہیں تسی بھی نظری نہیں ہو دے بابا یا میرے کو لے آ جاؤ یا بیٹی نو نال لے جاؤ نبی کریم نے سینے دے نال لگایا فرمایا بیٹی جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لیں آج جنت چرودا کٹھیاں افطار کرانگے عرض کی تھی مولا علی آج میں اپنے بابا کو ٹر چلی مولا علی چیخا مار کے رون لگ بین فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولے اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے فرما دیا میں کی کراں بابل بغیر دل نہیں لگدا عرض کر دیا مولا علی ویلا تھوڑا رہ گیا تیریاں 4 وصیتاں پوریاں کر دے آ جائیں فرمایا زارا بولو نوجوانوں جڑ ویلے پہلی وصیت دا ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں علی تو آڑے بچیاں دی ماں کدے خدمت کتا ہی ہوئی میں اپنی زارہ نو معاف کرے آجیں کدے آباد دیتی ہو میں عبادت کر دیا سنی نہ ہو علی میں نو معاف کرے آجیں فرما دیا بیوی سمجھ کے معافی نہ دے آجیں بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجیں میں نو محمد دی سمجھ کے معافی دے آجیں مولا علی نے حد سینے نہ لگا لے فرمایا زارا میں تیرے دے بڑا ہی راضیاں دوسری وصیت دا ویلا آیا عرض کر دیا میں نو کدے کسے نہیں بیکھے آؤ میرا جنازہ بھی رات نو لے کے جایا جائے میرا جنازہ بیک تو کوئی آکھے نہ ہو محمدی بیٹی دا جنازہ پہ آ جاندہ آئے تیسری وصیت دا ویلا آیا فرما دیا مولا علی ٹر چلی آؤ کنہ دیا ماں بچپن ٹر جاندیاں اولادا نکرہ جبہ کے روندیاں او دیاں دیوارہ نہ لگ کے روندیاں علی ٹر چلی میرا حسن روینا میرا حسین روینا تیری زینب نل پیار کرے آجیں تیری کلثوم روینا میں جان دیوار پیڑا صاف کر چلی آؤ پتہ نہیں کو کل میرے بچنوں کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی ہوں کربلا دی دھوڑے ندیاں زلفہ چپینی ہیں میں جاندی واری غسل کرا کے زلفہ سوار چلی ہوں مولا علی چیخا مار کے روئی جا رہے سیدہ نے آخری وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہیں تو آڑے بچن دی ماں جدوں میں ٹر جاؤں میں بھولنا جایا جائیں میری قبر دے آؤندے جاندے ریا جائیں مولا علی نے بھی رو کے فرمایا زارا تو شہزادی مصطفیٰ دی میں فقیر مدینے داؤ سارا میں تیریاں خدمتاں نہیں کر سکیا جاندی واری منو بھی معاف کری جاؤ اپنے بابا نے علی دیاں شکیتوں نہ لامی تیرے آقا نو میرا سلام کہہ دے میں سیدہ بھی رو رہیاں مولا علی بھی رو رہے ادھر حسنین بھی رو دے آگئے کہن لگی اماں جے جائینا مولا علی سینے لاغے پرماندے نے رو دے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دے دے جا رہے ساؤں دو سونیاں شکلہ نظر ہی آئیں انہیں کہ جلدی جاؤ ماں ٹھر چلی جائیں ازا پوچھے تسی کونو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤں اسی سارے نبی تو آڈی ماں دی روح لہنے آئے آؤں دعا پترہ نے ماں دے قدمہ دے اوٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی نیازہ پرماند نے ماما والے ماما دے کلیں اس ہے فریاد لے جاندے ہیں پر مویاں ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے
دعا کی تھی کہ یا اللہ جے میرے راتاں دے جگراتے قبول لے تو میری بابا دی امت گناہ معاف فرما دے بھی لجپال رسول دی لجپال بیٹی اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا ہے اللہ سانو دنیا قبر و حشر اندر انہاں دی غلامی انہاں دے شفاعت نصیب فرمائے بانیہ نے محفل اللہ برکات عظیم عطا فرمائے حضور دی بیٹی دی سیرت پاک تے سانو ساڈی اولاداں نو مولہ دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.